ذرا ایہہ ویڈیو ویکھیو۔ او بیبے، آہ دیکھ، اپنے کالو واسطے اک کڑی دا رشتہ آیا اے۔ کڑی تاں نری چن دا ٹکڑا اے۔ آ مینوں وکھائیں گا بھلا، ویکھاں کیہو جیہی اے۔ وے تینوں تاں ساریاں چن دا ٹکڑا لگدیاں نیں، رنگ تے نا مجھ توں وی کالا۔ میری گل سن، میرا بھرا کوارا بیٹھا اے، اودھر دا رشتہ کرا دیندے آں۔ کالو واسطے تے سوہنی جیہی کڑی ویکھاں گے، کالو دا اگلے سیال کر داں گے۔ ہاں ہاں، چلو کوئی گل نئیں۔ وے پورے، وچولے نے آہ کڑی دی دس پائی آ اپنے کالو واسطے۔ او بیبے، تیرا دماغ ٹھیک آ؟ آہ تے جیناں پاؤندی آ، ایہہ تے اپنے کالو نوں ویچ کے کھا جوگی۔ کالو واسطے آپاں بھولی جیہی کڑی لبھاں گے، نالے کالو دی ہجے عمر کی آ؟ ایہدا رشتہ میرے مامے دے منڈے ول کرا دیندے آں۔ او ویسے تاں بھابی ٹھیک سی کڑی۔ چلو کوئی نئیں یار، تہاڈی مرضی اے۔ بیبے، بھوا مینوں آپدے پنڈوں رشتہ کراؤندی اے تے کڑی دیکھ توں کڈی سوہنی اے۔ وے کون کہندا کڑی سوہنی آ؟ کڑی دے قد تاں ویکھ، گیٹے جڈی ہیگی آ، تے توں آپ ویکھ اونٹ جیہا ہووے تے۔ تہاڈی جوڑی جمع نئیں سوہنی لگنی۔ تینوں کہیا تاں ہے تیرا اگلے سیال کر داں گے۔ نالے میری ماسی دا منڈا ہجے کوارا اے، ایہدا رشتہ میں اوہنوں کرا دینی آں۔ او چل ٹھیک اے یار۔ او بھابی، ہن تاں مینوں کوئی رشتہ کرا دے۔ وے کیہڑا رشتہ؟ ہن تاں تیری عمر لنگھ گئی، ہن توں رضائی چ بہہ کے رب دا ناں لیا کر۔ مینوں ایہہ رشتیاں نال آپدا سارا چونا ویاہ لیا تے میرے واری میری عمر زیادہ ہو گئی۔